السلام علیکم جی، میں تہاڈا ہوسٹ محمد عرفان انصاری تے تسیں ساڈا یوٹیوب چینل ویکھدے پئے جے انٹرٹینمنٹ کلب۔ ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے کمنٹ لازمی کرو۔ جناب، اسیں نویں توں نویں چہرے، نویں توں نویاں گلاں تہاڈے واسطے پنجابی دے وچ لے کے آؤندے آں۔ ساڈا مقصد ایہہ وے تسیں سانوں دسو کمنٹ سیکشن دے وچ کہ ایہہ سانوں تہاڈی چیز پسند اے۔ اور اج دی جیہڑی اسیں تہانوں شخصیت دے نال ملاواں گے، اوہ فیاض الحسن نشائی صاحب۔ اور ایہہ ہیر وارث شاہ بہت ہی اچھے لہجے دے نال ایہہ جناب پڑھدے نیں، بہت اچھی ایہناں دی آواز اے۔ تے کیونکہ اسیں پہلوں وی ایہناں نال ملاقات کر چکے آں اور ایہناں کولوں اج اسیں پچھاں گے، جیہڑے وی ساڈے بھرا ویکھدے پئے نیں، اسیں ایہناں نوں پچھاں گے ہیر اصل دے وچ ہے کی اے، ہیر کیہنوں کہیا جاندا اے؟ ہر بندہ ایہہ سمجھدا اے، اوہ بڈھی بندہ ہی سمجھدے، لو جی ہیر بڈھی سی تے رانجھا جیہڑا اوہ بندہ سی۔ اسیں ایہناں کول جناب واضح طور تے پچھاں گے، ایہدا اصل مقصد ہے کی اے، ہیر کی سی، رانجھا کی اے، سہتی کی سی۔ السلام علیکم جی، ہاں بھائی فیاض صاحب۔ جی وعلیکم السلام جناب، ماشاءاللہ اسیں اچھا جی سر، سانوں دسو تسیں سانوں ویکھن والے بھراواں نوں ساڈیاں نوں جی جی۔ کہ ہیر دا اصل مقصد ہے کی اے؟ ماشاءاللہ جی، سب توں پہلے میں بھائی محمد عرفان صاحب جو میرے نال نیں، میں تہاڈا شکریہ ادا کرنا اور ماشاءاللہ thank you جناب، مہربانی۔ ساڈے جو کیمرہ مین نیں بھائی محمد شفیق صاحب، جو کہ انٹرٹینمنٹ کلب دے مالک نیں، ماشاءاللہ بڑا اچھا کریکٹر اور بڑا اچھا کردار ادا کردے پئے نیں۔ بڑی مہربانی، تسیں جناب حوصلہ افزائی کیتی ساڈی۔ اور ماشاءاللہ اسیں اوہناں دا وی شکریہ ادا کرنے آں۔ جی۔ تو عزیزانِ محترم، جناب، میں اج بھائی محمد عرفان صاحب جو میرے نال نیں، میں ایہناں نوں دسنا چاہنا کہ ساڈے جیہڑے احباب سندے نیں پئے، جی جی۔ اسیں اوہناں دے گوش گزار کراں گے کہ حضور پیر سید وارث شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ سید سردار نے اس گل دے اور اس ونڈ دے بارے کی فرمایا اے۔ جی جی۔ آپ نے فرمایا اے کہ رانجھا جیہڑا اے اوہ رب، رب العالمین اور آپ دا پیارا محبوب، ماشاءاللہ، یعنی ماشاءاللہ۔ رب تے رسول نوں رانجھا کہیا گیا۔ رانجھا کہیا گیا پنجابی دے اوہناں دی کتاب دے اندر۔ ہاں جی، بالکل۔ اور ایہہ جیہڑی ہیر اے نا، ایہہ روح اے۔ ٹھیک اے جی۔ یعنی کہ رانجھا جیہڑا جسم اے، کلبوت اے، رب رسول دی ذات اے، اور ہیر جیہڑی اے، ایہہ اک روح اے۔ روح اے۔ تے سہتی جیہڑی اے، ایہہ اس راز دے اندر، اس حقیقت دے اندر ایہہ موت اے۔ اس چیز نوں اور موت دے کولوں روح نوں واپس لے کے آؤنا، ایہہ رانجھے دا کم اے۔ جی۔ تو عزیزانِ محترم، ایہہ میں اپنے بھائی محمد عرفان جو کہ میرے ساتھ نیں، میں تہاڈے ایہہ گوش گزار اور اپنے سنن والے بھراواں دے، ایہہ سامعین دے سامنے ایہہ پیش کراں گے۔ جی جی، بالکل، سناؤ جی ایہناں نوں، دسو جی۔ ایہہ جیہڑا ایہہ قیدو اے، ایہہ شیطان اے۔ اور وارث پاک شہنشاہ نے سانوں اپنے اچھی اور پیاری شاعری دے نال اور اچھے کلام دے نال سانوں ایہہ دسیا کہ شیطان دے کولوں ایہہ روح نوں کیویں بچانا اے اور اپنے رب رسول دا، یعنی کہ اپنے رانجھے دا کس طرح ذکر کرنا اے۔ بالکل، اچھی راہ تے کس طرح چلنا اے اسیں۔ کس طرح چلنا اے۔ اور جدوں اللہ رب العالمین اور اپنے پیارے محبوب دے نال جدوں میل کیتا تے حضور پیر سید وارث پاک شہنشاہ نے کی لکھیا؟ جی، دسو جی، سنن والے نیں ساڈے ناظرین۔ پہلاں رب نوں یار دا ماشاءاللہ۔ شوق ہویا۔ نبی پاک دا کرن جمال مائے۔ آیا۔ گلاں کیتیاں فرق نہ وال مائے۔ ہور دلاں دیاں دتیاں تے لئیاں اوہنے۔ ذات اک ہوئے، ذات نال مائے۔ واہ، واہ، سبحان اللہ۔ سفر یار دا نام معراج ہویا، ذرا کھول قرآن دی فال مائے۔ رخ یار دا صفحہ قرآن دا اے۔ کراں دید تے ہوواں نہال مائے۔ جی جناب حافظ فیاض صاحب، تسیں سانوں ایہہ نا ونڈ کر کے دسنا اے کہ جیہڑا تسیں آہ سانوں ہیر دا دسیا اے۔ جی، جی۔ کہ ہیر کہندی میں کیہڑے رانجھے نال پیار کرنی آں، کیہڑے رانجھے دا دیدار کرنی آں، ایس بارے سانوں دسو ونڈ کر کے۔ ایہہ ماشاءاللہ جی، ویکھن والے بھراواں نوں جی۔ ساڈے بھائی محمد عرفان صاحب انصاری صاحب پچھ رہے نیں اور ماشاءاللہ ساڈے کیمرہ مین وی ساڈے نال توجہ نال ویکھ رہے نیں۔ جی۔ کہ عزیزانِ محترم، ایہہ حضور پیر سید وارث پاک شہنشاہ نے ایہہ سانوں دسیا اور شاعری کیتی کہ رانجھا رب رسول اے تے ہیر روح، تے روح نے اپنے رانجھے نال کس طرح پیار کیتا۔ اور سید وارث پاک شہنشاہ نے دسیا کہ جدوں اللہ دا رسول فرشاں توں عرشاں تے گیا تے اللہ رب العالمین نے اپنے محبوب نال ملاقات کیتی اور آہمو سامنے بہہ کے ویکھیا اور ہیر اپنی ماں نوں ایہہ دسدی اے کہ ماں، جس رانجھے نال میں پیار کرنی آں، اوہ رانجھا کوئی عام نہیں، ایہہ اوہ رانجھا اے جس نوں ویکھن واسطے ساری کائنات ترسدی اے۔ ترسدی اے۔ تو عزیزانِ محترم، رسول دی گل کیتی۔ ایہہ اللہ تے اللہ دے رسول دی گل اے۔ جی۔ ہیر جگ جہان اے، روح اے اور رانجھا رب رسول اے۔ تو ہیر نے اپنی ماں نوں ایہہ دسیا کہ میں اپنے اوس رانجھے نال پیار کرنی آں تے ماں، توں مینوں جنا وی منع کریں، میں مڑ نہیں سکدی۔ تاں عزیزانِ محترم، اسیں اپنے سامعین دے ایہہ گوش گزار کراں گے کہ ایہہ جیہڑا کلام اے، ساڈے سینیاں نوں روشن تے منور کردا اے اور سانوں دنیا تے زندگی گزارن دا اک بہترین عمل دسدا اے۔ جی، حافظ فیاض الحسن شاہی صاحب، تسیں سانوں جناب اپنے قیمتی وقت دے وچوں وقت دتا جناب، بڑی مہربانی، شکریہ۔ اور جیہڑے ساڈے بھرا سانوں ویکھ رہے نیں جناب، لہندے تے چڑھدے پنجاب والے خاص طور تے پوری دنیا تے، اوہ سانوں لازمی دسو کمنٹ دے وچ، کیونکہ جیہڑا اسیں تہانوں دسیا اج حافظ صاحب نے دسیا جناب، رانجھا کی اے، اور ہیر کیہدے نال پیار کردی، ہیر کی سی؟ اور تسیں جیہڑا وی کوئی تہاڈا سوال اے، سانوں تسیں کمنٹ دے وچ لازمی دسو، اور اسیں دوسرے پروگرام دے وچ، دوسری ویڈیو دے وچ اسیں تہانوں سہتی دے بارے دساں گے۔ جی، جی، جی۔ اور جناب، جیہڑا وی تہاڈا کوئی سوال اے، اوہ لازمی سانوں دسو، سانوں کمنٹ لازمی کریا کرو، زیادہ توں زیادہ شیئر کرو۔ جیوندے وسدے رہوو، رب راکھا، پاکستان زندہ باد، وسدا رہوے ساڈا سوہنا پنجاب۔